رکھی، میں کہیا مہمان آندے نے، کھانے پینے دا انتظام وی کر۔ ماشاءاللہ جی، مہماناں دا انتظار سی تے مہمان آ گئے۔ چلے گئے، مقدس سیو کر رہی ہے اوہناں نوں۔ لے کے آئے، کی لے کے آئے بھلا؟ کچھ گفٹ ہے، یعنی کہ دراصل آپی ہوراں دی اک سسٹر ہے، اوہ باہر رہندے نیں، کتھے؟ کینیڈا رہندے آ۔ اچھا، کینیڈا دے وچ رہندے۔ اوہناں نے آپی ہوراں نوں فون کیتا کہ میرے لئی تسی جنت گل واسطے ایہہ گفٹ لے کے جانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ادھر آ جاؤ جنت۔ الحمدللہ جی، ناشتہ وغیرہ کر کے ہٹے سی تے فیر میں صفائی وغیرہ کیتی کچن دے وچ، تے صفائی کر کے میں نا جنت نوں چھڈ دتا۔ میں کہیا چل ایتھے لیٹدی رہ پکی تھاں تے۔ تے ہن جدھر جدھر جاندی آں، اودھر اودھر میرے پچھے پچھے۔ تے اس واسطے نہیں چھڈدے ہیگے کہ مٹی نہ منہ چ پا لوے، تے اس کر کے پکی تھاں دی ہے، چلو ٹینشن نہیں ہے۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جاؤ، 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 آ جاؤ۔ گاڑی پہ چلو۔ جلدی سے، جلدی سے، جلدی سے، جلدی، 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 جلدی۔ آ جاؤ، آ جاؤ، بسم اللہ، بسم اللہ۔ آ جاؤ۔ گاڑی پہ جانا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ آ جاؤ، آ جاؤ، چل کے آ جاؤ۔ دیکھو۔ ہاں جی، کس گاڑی پہ جانا؟ ماشاءاللہ جی، جنت گل نوں فریش کر کے، تیار شیار کر کے نا تے میں سلا دتا وا۔ تے ماشاءاللہ جی، اج ساڈے گھر اللہ پاک دی رحمت آ رہی ہے، ماشاءاللہ خاص مہمان آ رہے نیں۔ تے فیر باقی الحمدللہ گھر دی میں صفائی وغیرہ وی کر لئی تے ہن کپڑے استری کر کے نا تے فیر میں صرف پوچی رہ گئی میری مارن والی، اوہ فیر میں بعد چ کرنی ہے۔ تے گھڑے پتہ نہیں ساڈے کیوں خراب ہو جاندے آ، سارا چٹے چٹے ہو جاندے آ، اتوں ڈھکن سارا چٹا ہویا پیا۔ تے دیوار جیہڑی میں چھان دتی، صاف ستھری ہو گئی ہے۔ کہ بندہ نا کدی، جداں ہن میں صفائی کردی ہوندی نا، میں تھک جاواں تے میں فیر ایتھے بہہ کے دیوار تے ساہ لے لیندی ہوندی۔ تے ہن ایہہ رنگ جیہڑے نا اسیں اصل چ نا پکے کیتے ہوئے آ، تاکہ نا اگر بیٹھ جائیے تے کپڑے نہ خراب ہون۔ اٹاں جی میں چک کے لے آیا باہروں۔ جس طرح کہ تہانوں پتہ ساڈے ویہڑے چ اگے سیلابا بہت ہے۔ گملیاں نوں اسی ہن پانی لانا تے تھلیوں سوراخ ہے تے اگر زمین وچ پانی گیا نا تے فیر سیلابا مزید لگ سکدا۔ اس واسطے اٹاں تھلے رکھیاں تاکہ پانی جیہڑا لائیے نا اسی تھوڑا بہت، اوہ اٹاں ہی پی جان، ٹھیک ہے نا؟ ہاں جی۔ ہاں، آہ اٹاں میں ایتھے لیا کے رکھ دتیاں، مقدس نوں میں کہیا ہن اپنے حساب نال جوڑ دے، کیونکہ ویہڑے دی صفائی ستھرائی ایہنے کرنی ہوندی نا۔ صحیح ہو گیا۔ آہ پتے پُتے ڈگے پئے نیں وی چک کے نا، ایہناں نوں ہن پانی لا دے یار، ہیں؟ کیونکہ واہوا دن ہو گئے پانی نہیں لایا۔ کوئی پھٹ پین تے خوبصورتی ہے۔ صفائی کر لا۔ ٹٹ گیا نا، تے اجے وی دیکھ لا ہرا ہیگا۔ ٹٹ وی گیا، لیکن آہ دیکھ ایہنوں، جیہڑا نا ہڈی ایہدی جڑ رہی ہے۔ اللہ تعالیٰ قدرتی طور تے جوڑ رہیا، نہیں تے سک جانا سی۔ ہاں جی۔ جی، آہ ڈیزائن مزید موٹا کر دتا، پتہ نہیں ہن ایہہ صحیح لگ رہیا کہ نہیں، تسی کمنٹ کر کے دسنا۔ تیری جیہڑی نا زمین خراب نہیں ہووگی تھلوں۔ ہاں جی۔ تے تسی دیکھ رہے ہو گے کہ میں نا ایتھے بارڈر لایا سی، تے بارڈر لان توں بعد نا فیر وی جیہڑی نا سیونک نے نا فیر ایتھے لگ گئی سی، تے میں صفائی کیتی نا، اس ٹائم صاف کر دتا۔ ہن نا برا لگدا نشان، تے ایتھے نا دوبارہ جیہڑا نا رنگ کر دیندے آں تاکہ فیر مزید اک جیسا لگے۔ جی پانی وی مکا ہویا تے پانی وی لیاؤن والا، تے پہلے میں نا رنگ کر لیندی آں۔ دیوار جیہڑی نا خوبصورت ہو گئی اے، تے پہلے نا بہت بھیڑا لگن ڈیا سی، ہن جیہڑا اک ای دیوار لگدی پئی اے۔ سیونک جیہڑی اے نا ہر چیز تباہ کر دیندی، محنت وی ضائع کر دیندی۔ مقدس، پانی اج فیر جیہڑا مدرسے چوں نہیں لبھیا۔ اوہ شہروں جا کے کر لیا تھیلا استری، ایہنوں استری کیتا؟ اچھا، ایہہ استری دے نال سٹیکر لگ گئے ہیں؟ پکے لگے کہ ایویں؟ اچھا۔ کلوز کر دے تے چلدی پئی کہ بند اے؟ شہزادی اجے ستی، جنت گل ستی اجے۔ اصل تاں زندگی آ وا، اصل زندگی آ وا۔ نہ فکر، نہ فاقہ، نہ کھان دی، نہ پین دی، نہ ٹینشن، نہ گل، نہ بات، ہیں؟ الحمدللہ جی، صفائی تے میں روز کردی آں، پر جدوں مہمان آنے نیں فیر ہر اک چیز چیک کرنی پیندی اے کہ ہر چیز صاف ستھری ہونی چاہیدی اے۔ فیر نا اک مطلب دل سکون ہوندا وا، خوشی ہوندی اے۔ حالانکہ نا میں پرسوں کرسیاں دھو کے رکھیاں سی صابن دے نال، تے فیر وی نا میں کہیا اک واری نا کپڑے دے نال اچھے طریقے نال ایہنوں صاف کر لواں، تھوڑی بہت مٹی ہوئی نا اوہ وی صاف ستھری ہو جائے۔ الحمدللہ جی، کم شم کرن توں بعد جیہڑا نا میں برتن دھو کے رکھے، میں کہیا مہمان آندے نیں، کھانے پینے دا انتظام وی کر دیاں۔ شکر الحمدللہ، ماشاءاللہ جی، جنت گل وی اٹھ گئی اے تے نالے میں گھر دے جیہڑے کم شم نیں اے ٹو زیڈ سارے کر لئے، کمپلیٹ ہو گئے۔ تے ہن جی اسی اپنے پیارے مہماناں دا انتظار کر رہے آں، اللہ پاک دی رحمت دا کہ جلدی نال آن تے بیٹھ کے تے گپ شپ لگائیے، کیونکہ فیر جدوں مہماناں دا بڑا بے صبری نال انتظار ہو رہیا، جدوں آن گے تے اودوں بیٹھ کے خوب گپ شپ لگاواں گے۔ اسی جی مہمان وی ساڈے آنے والے ای آ۔ اسی جیہڑا نا پہلے فریش ہو گئے، جنت گل نوں وی فریش کرتا تے اسی ماواں دھیاں نے اج اک جیسا سوٹ پہنے آ، ہے نا؟ تے کافی میرے بھین بھرا کمنٹ کردے سی کہ اماں جی نوں تسی کیوں نہیں لے کے آندے ہیگے۔ تے اماں جی نا دوسرا پچھاں گے، اج شام نوں انشاءاللہ پچھاں گے کہ اماں جی کیوں نہیں آ رہے، کیونکہ اماں جی دا نالے ویسے وی نا فون کدی چلدا کدی نہیں چلدا۔ اماں جی دا آئی فون جیہڑا نا کدے کتے ڈگیا پیا ہوندا، کدے کتے۔ اماں جی نوں جدوں یاد آ جاوے نا کہ فلانے نے فون نہیں کیتا، فیر امی لبھدے، فیر لبھدے تے بیٹری بند ہوندی اے، ختم۔ فیر جاندے چارجنگ تے لگاندے، فیر ساری رات لگا رہندا وا۔ فیر اگلے دن جا کے فیر یاد آؤندا، فیر چارجنگ تے لاندے۔ ایہنوں نا اسی موبائل لے کے دتا سی تے اماں جی کہندے آ کہ نا فیر اوہ دوسرا پرانے موبائل ہوندے سی نا نوکیا دے، تے نشانی لگی ہوندی سیگی، تے امی کہندے کہ نا ککڑ the number ملا کے دو، بکرے the number ملا کے دو، بلب والے نمبر ملا کے دو۔ تے اوہ فیر نشانیاں توں فیر نمبر ملا کے دئی دا وا۔ تے اماں جی کہندے کہ میرے کول دوسرا موبائل مینوں نہیں چلانا آندا، نہ مینوں پتہ وا کداں چلائی دا۔ کر۔ ماشاءاللہ جی، مہماناں دا انتظار سی تے مہمان آ گئے۔ کہ جلیبی تے سموسے دوویں چیزاں لے کے آنیاں؟ ہاں جی۔ دس۔ سموسے تے دوسرا جلیبی لے کے آنی تے چائے نال بنانی۔ چائے؟ چلو ٹھیک ہے۔ چائے وی تھوڑی ہوتی۔ میرے ہتھ دی چائے پینی ہے؟ چلو میں پہلے سموسے جلیبی لیاں، فیر چائے بنانا ہے۔ جلیبیاں آ گئیاں، سموسے آ گئے ہیں۔ ٹھیک ہے جی۔ تے رائتہ وی وچ ہیگا، سلاد وی ہے۔ ٹھیک۔ رائتہ وی، سلاد وی وچ آ۔ ایہہ میں اوہ چ پانا نہیں چاہیے۔ مہمان جی ساڈے چلے گئے، مقدس سیو کر رہی ہے اوہناں نوں۔ ویڈیو دے وچ ساڈے جی ایہہ مہمان نہیں ہوندے، کیونکہ اوہ کہندے کہ سانوں ویڈیو چ نہ لیو۔ ہر بندے دی اک اپنی اپنی چوائس ہے، ہیں؟ ہاں جی۔ تے ویسے بہت نائس اور اچھی فیملی ہے ساری۔ ہاں جی۔ بہت ہی اچھی اور سمپل اور عاجزی والی فیملی ہے۔ ہاں جی، ماشاءاللہ، گپ شپ لگائی، بڑا مزہ آیا۔ ہاں جی، کافی دیر اندر تسی بیٹھے رہے ہو، میں باہر اوتھے چائے شائے بنائی ہے جی۔ ہاں جی۔ تے بنا کے ایہناں نوں پلائی ہے۔ اور ماشاءاللہ جی، جنت گل واسطے ٹام جیری، یعنی ٹام والی نا، دوسرے سینڈل وی ہے۔ اچھا، جنت واسطے گفٹ وی آئے، مطلب کہ۔ گفٹ وی آئے۔ اک سپیشل گفٹ ہے۔ سپیشل گفٹ اک۔ ہاں جی۔ جس چ ایہنے دوڑاں لانی۔ دراصل آپی ہوراں دی دراصل نا اک سسٹر نیں، اوہ باہر رہندے نیں تے اوہناں نے آپی ہوراں نوں کہیا کہ تسی میرے لوں ایہہ گفٹ لے کے جانا۔ آپی ماشاءاللہ کینیڈا چ رہندے نیں، اوہناں نے گفٹ بھیجیا وا جنت گل واسطے۔ کی بھیجیا، اوہ وی تہاڈے نال ہن شیئر کردے آں۔ مہمان جی ہن ساڈے چلے۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے، کنے پیارے پرندے لگ رہے نیں جی۔ ہن اوہ اکٹھے رل مل کے جا رہے نیں، کہندے کہ چلو گپ شپ لاندے اوہ وی۔ ہاں۔ سب توں زیادہ جیہڑی خوشی دی گل ہیگی کہ آپی ہونی جا رہے آ دوسرا عمرہ کرن واسطے، تے سب نے دعا کرنی ہے کہ اللہ پاک اوہناں نوں خیر خیریت نال لے کے جائے اور خیر خیریت نال گھر واپس لے کے۔ اور سب توں خوشی دا دن جیہڑا ایہی ہوندا کہ اللہ پاک نے اپنے گھر بلایا۔ اس توں ودھ کے خوشی دی گل ہور کیہڑی ہو سکدی ہے؟ ہاں، جمعے نوں جی اوہ جا رہے نیں ماشاءاللہ، تے اس واسطے جی اج جمعرات ہے تے اس واسطے اوہ ملن واسطے آئے کہ جی کل اسی چلے جانا تے مقدس نوں وی مل کے آئیے۔ اور ماشاءاللہ پوری فیملی جا رہی ہے تے سب نے دعا کرنا کہ اللہ پاک اوہناں نوں خیر خیریت نال لے کے جائے اور اللہ پاک اوہناں نوں بار بار زیارت نصیب فرمائے۔ اللہ پاک جیہڑے میرے بھین بھرا، سانوں وی تے ساریاں نوں اللہ پاک اپنے گھر دی زیارت نصیب فرمائے۔ آمین ثم۔ قسمت والے بندے نوں زیارت نصیب ہوندی ہے، ہے نا؟ اس کا بھی ہوتی ہے۔ ایہنوں تاں اپنے گفٹاں دی خوشی ہے کہ میرے واسطے کی کی آیا ہے۔ ایہہ انج ہتھ کردی سی، کھچدی سی زور نال۔ او میں کہیا، پت شاپر شوپر پھاڑ دیں گی، اجے تک ایہہ صحیح کرن والا، اس توں بعد تینوں ایہدے دکھاواں گے، دیواں گے۔ صحیح ہے جی۔ ہاں، چلو جی، ہن جنت گل دے جی ماشاءاللہ گفٹ شیئر کردے آں۔ چلو جی، لے کے آؤ۔ چلو سٹارٹ۔ سٹارٹ، اندر چلو۔ تے ماشاءاللہ آپی نے نا گفٹ جیہڑا نا بہت ہی خوبصورت اور پیارا بھیجیا وا۔ ایہدے وچ نا جنت گل نا کھیلیا وی کرے گی اور نا ایہدے وچ مینوں لگدا کوئی باجا بوجا وی ہے۔ آہ بوتلاں وی بنیاں ہوئیاں وا۔ آپی ماشاءاللہ بہت پیارا گفٹ تسی بھیجیا، دل بہت زیادہ خوش ہویا وا۔ تے اللہ پاک اس دا اجر دے، اللہ پاک تہانوں اور تہاڈی فیملی نوں اللہ پاک صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ اللہ پاک تہاڈیاں پریشانیاں دور کرے۔ آمین۔ ثم آمین۔ اور اس توں علاوہ جی جنت واسطے کمنٹ وی دو چار آئے کہ تے نا تسی جنت واسطے جیہڑا ہے نا کی لوو، ایہدا نام کی ہے؟ واکر۔ واکر، واکر لوو۔ واکر کے واکر۔ ہاں، جو وی ہے، بہرحال ہن جی ایہدے جنت گل نوں پا دتا کراں گے، دیکھنے آں اگے ایہدا رزلٹ کی دیندی ہے سانوں جنت گل، تنگ کردی ہے یا نہیں تنگ کردی۔ بلکہ امی دا پتہ لگ جائے نا بھئی کدوں آ رہے نیں یا کی مسئلہ کی ہے اوہناں نوں، کیوں نہیں آ رہے، کوئی ناراض نیں یا کی وجہ ہے، تے فیر انشاءاللہ باقی چیز شیئر کراں گے۔ ٹھیک ہو گیا۔ نیکسٹ ولاگ دے وچ۔ تے جے ایس۔ تے ایہہ جی لے اک ہور چیز آئی ہے، ایہہ جی ہے سلپر، سینڈل۔ پہن کے تے فیر واکر دے وچ۔ اچھا، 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 آپی نے نال ایہہ جتی وی بھیجی ہے واکر دے۔ اگر سردیاں نا، ہن ٹھنڈا موسم آ تے جراباں پا کے نال پا دتی، اگوں ہن جیہڑا نا پیر چھلے نہیں جان گے۔ چھلے نہیں جان گے۔ نال جی ایہہ چیری، ٹوم چیری کہ پتہ نہیں کی لکھیا اتے۔ جیری۔ جیری۔ ایہہ اوہدا سلپر ہے جی، سینڈل جیہا۔ تے اچھا ہے، سافٹ ہیگا، بہت سافٹ ہے۔ چلو جی، ہن ایہنوں کھولو، ایہدے جنت گل نوں کھولو جی ایہنوں، ایہدا پتہ لگے کداں جوڑنا، کداں جنت گل نوں پائیے ایہدے وچ۔ انجوائے کرے جنت گل۔ اچھا، فیر ہاں، ایس طرح۔ ٹھہر جا، ٹھہر جا پت، ٹھہر جا، ٹھہرو، تھوڑی دیر تک آپ کو اس میں ڈالتے ہیں، ٹھیک کر لیں پہلے۔ اوئے، آہ کی اے؟ آئے۔ کرنٹ پے گیا؟ وی دیکھیں کتے بجلی تے نہیں آئی؟ بجلی دا سوئچ تے نہیں کتے لگا؟ دیکھیں۔ سچی لگا مینوں۔ ویسے کرنٹ لگا ہونا۔ ایہہ پیے اتنے آ، ایہہ اینے پیے۔ ہن نہیں لگا۔ کدے ایہنے اڑ کے جانا جنت گل نے۔ چلو جی، ایہنوں اسی صحیح کر لئیے۔ اوئے ہوئے۔ لو جنت گل، ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار سن لے پت۔ صحیح کریے تے ملدے آں جی انشاءاللہ ایہنوں صحیح کرن توں بعد۔ لو جی، الحمدللہ، ماشاءاللہ۔ واکر جی میں پہیے لاہ لئے۔ کیا بات ہے مقدس۔ واکر ایہدا جڑ گیا، ہن ایہدے پیراں چ پا جتی۔ وچ پا کے جتی پا دے نا، وچ پا، تھلے جتی پا دئیں۔ ادھر منہ کرنا، ادھر، ادھر نہیں کرنا۔ ادھر ہی کرنا۔ ہاں، پاوے۔ بسم اللہ۔ چلو بھائی، کیا بات ہے۔ او پیر باہر نہیں کرنا پت۔ ایتھے جتی پا، جتی پاؤ۔ بٹن دباؤ جنت، یہ بٹن دباؤ۔ بہت نیواں ہے۔ ہاں، نیواں، ٹرے گی تاں آئے گی نا۔ جنت، جنت، آگے آؤ۔ جنت، اوئے اگے آ، تینوں کہیا۔ ایتھے۔ پیر کتھے آ جانا؟ نہیں، ایہنے پچھے نوں، ایہنے اگے ٹرے گی تاں، نہیں تاں پیر ٹردی نہیں پئی اوہ۔ نہیں، خود کرے گی نا، پیر چکے گی، اوہ وچ ایہدے دے رہی ہے پیر۔ اچھا۔ الٹے کر کے پھر موڑ۔ چلو۔ آ جاؤ، آ جاؤ، آ او پچھے نوں نہیں جانا پٹھی، اگے نوں آنا، پچھے نوں نہیں چلنا۔ او الٹی چلدی پئی اے۔ ایہہ ڈر تاں نہیں گئی کتے؟ ہن ایہنے الٹا ٹرن لگ جانا۔ آ جا، آ جا۔ او پیراں چ جتی وی لے گئی۔ چل، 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 او جتی لاہی کھڑی اے۔ ایہدے پیراں دے وچ جوگر پوا۔ او جتی نہیں جیہڑی دوجی اے، او پوا۔ ایہہ لہہ جاندی اے جے چھوٹی اے، یا تاں موٹی جراباں ایہدے پیراں چ پا تے فیر جتی پوا۔ ہاں جی۔ ڈر تاں نہیں گئی؟ نہیں، یہ دیکھو، یہ دیکھو، یہ دیکھو۔